السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وَكُلَّ زَلَالَةٍ فِي النَّارِ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم إِنَّكَ حَمِيدٌ مَجِيدٌ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لعلکم تشکرون وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ اور البتہ تحقیق تھوڑی مدد کی تیسی بدر والے دن اللہ تعالیٰ نے وَأَنْتُمْ أَذِلَّةٌ اور تسی کمزور سو فَاتَّقُوا اللَّهَ بس ڈر جاؤ اللہ دے کولوں لَعَلَّكُمْ تَشْكُرُونَ تاکہ تسی شکر گزار بن جاؤ سامعین محترم ہمہ قسم دی حمد و ثنا
تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا ہے، گنج بخشے، رنج بخشے، لج پالے، غریب نوازے، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علا کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلے ابد تک کلا رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے۔ درود و سلام امام الحرمین، سید الثقلین، امام المرسلین، رحمت للعالمین، پوری کائنات دے سردار، تھوڑے اور میرے دل دی بہار، جرنیل اعظم، قائد اعظم، سالار اعظم، امام اعظم، اور تھوڑے اور میرے دلان دا سرور، پوری کائنات واسطے ہدایت دا نور، امام کل ختم الرسل، دانائے سبل، جناب محمد الرسول اللہ، ذرا گج کے کہو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ میرے پیارے عزیز ساتھیوں، دوستوں، بزرگوں، رمضان المبارک دا آج مبارک دوسرا خطبہ جمعہ، جس دا عنوان ہے غزوہ بدر۔ غزوہ اس جنگ نو کیا جاندہ ہے جس جنگ دے اندر نبی علیہ السلام نے بذات خود شرکت کی تھی، انہوں غزوہ کیا جاندہ ہے۔ بدر جیڑا ہے ایک کنویں دا نام سی، آج کل اس کنویں دے نبی دی ذات دی برکات دی وجہ تو اوتھے ایک بہت بڑا شہر بن گیا ہے جدا نام ہی بدر ہے، اور نبی علیہ السلام نے اسلام دا پہلا مارکا، اسلام دی پہلی جنگ یہ غزوہ بدر ہے۔ یہ 17 رمضان سن 2 ہجری 626 عیسوی اور 13 مارچ نو اے واقعہ پیش آیا ہے، جس دن اے غزوہ بدر ہویا ہے، مارکا ہویا ہے، اس دن جمعہ دا دن سی، مہینہ رمضان دا سی، اور بدر دا واقعہ کیوں پیش آیا؟ اے اسلام دا پہلا مارکا کہ جدو مکے والیاں نے آمینہ دے لال، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو جسمانی طور تے بھی تکلیفاں پہنچائیاں، روحانی طور تے بھی تکلیفاں دتیاں، کتے میرے پیغمبر نو مزمم کیا گیا ہے، کتے میرے پیغمبر نو گالیاں دتیاں گئیاں، کتے بدتمیزی دے طوفان برپا ہو رہے نے، کتے میرے پیغمبر نو شیب ابی طالب دی جیل دے اندر 2.5 سال تک بیوی اور بچیاں سمیت میرے پیغمبر نو قید کر دیتا گیا۔ آقا فرماندے نے میں درختان دے پتے کھا کھا کے گزارا کردہ رہا، میرے نبی نو کتے مارن دیاں تمکیاں نے، کتے آقا دی کمر پاک تے اوجریاں رکھیاں گئیاں، کتے میرے پیغمبر تے گل پاک چ کپڑے پاک کے وٹ دیتے گئے،
کتے میرے پیغمبر دے صحابہ تے صحابیات نو دکھا نہ ہمکنار کیتا گیا، کتے بلال دیاں لتاں چ رسے پا کے مکے دیاں گلیاں چ کھچیا گیا، کتے میرے پیغمبر علیہ السلام دی سمیہ نو دو اٹھانا بن کے جسم دو ٹکرے کر دیتا گیا، کتے میری پیغمبر دی زنیرہ دیاں اکھاں دی اندر گرم کر کے سلائیاں پھیر دیتیاں گئیاں، آئیے کتے نبی دے صحابہ نو چوکا چسولیاں تے ٹنگیا گیا، مکے والیاں نے ظلم و جبر دی انتہا کر دیتی تے عرشہ تو آواز آئی میرے محبوبہ تسی ان مکہ چھڑ کے تے مدینے چلے جاؤ۔ میرے پیغمبر علیہ السلام اپنے یار غار حضرت ابو بکر نو نال لیا، مکہ چھڑ کے مدینے دی طرف روانہ ہوئے، یہ سفر شروع کیتا ہے۔ میرے پیغمبر دے بعد صحابہ نے بھی ہجرت کی تھی، صحابیات نے ہجرت کی تھی، لیکن مشرکین مکہ دی آگ مخالفت دی ٹھنڈی نہ ہوئی، کتے میرے کسے صحابی کو آن لگے آپ دے بچے چھین لے، کسے دی بیوی چھین لئی، کسے دا مالو زر چھین لیا، کسے دا کاربار چھین لیا، صحابہ نو دکھاں تے مصیبتاں تے اندر مبتلا کیتا گیا، صحابیات نو دکھاں اور مصیبتاں تے اندر مبتلا کیتا گیا۔ آئیے نبی علیہ السلام دے مہاجر جنہاں نے مکہ چھڑ کے کاربار چھڑ کے سارا کچھ چھڑ کے پیغمبر دی وجہ تو مدینے چاہ کے ڈیرے لائے، لیکن مشرکین مکہ نو سکون نہیں آ رہا، یہ پھر بھی میرے پیغمبر دے صحابہ نو دکھ تے دکھ تکلیفاں تے تکلیفاں پہنچان دا ہی سوچ دینے، یہ نہیں کہیں دے کہ مکہ چھڑ کے ان مدینے ٹر گئے نے تے مسلمانوں نو اتھے ہی سکون نہ بہن دئیے، ایڈے بدتمیز سن مشرکین مکہ، یہ مدینے دے اندر بھی آکے خفیہ طور تے مدینے چ کچھ مشرک رہی دے سن، انہاں مشرکاں نو ابھار دے سن، لو جی تھوڑے شہر چان کے نہ قبضہ کر لیا انہوں نے تو کٹو، یہ تھوڑے شہر تے آن کے قابض ہو گئے، اور انہاں مشرکانو بھی ابھارنا تے جڑے مدینے چ منافق رہی دے سن انہاں نو بھی ابھارنا، تین ٹولے سن مدینے چ، ایک منافقان دا ٹولا سی، ایک مشرکین دا ٹولا سی، تیجا یہودیاں دا ٹولا سی، اور یہ تینے ٹولے ہی مسلمانہ دی مخالفت کر رہے سن، دن رات مسلمانہ نو تنگ کر رہے سن۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بڑے ہی پریشان ہوئے کہ اللہ ہن کی کرا، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بڑے ہی پریشان نے، اخیر کر دیتی ہے انہاں مشرکین مکہ نے، بلکہ ایک مشرک سی جدا ناسی قرز بن جابر الفہری، یہ بڑا خبیث سی مدینے چاہے تے بغیر پوچھیوں بغیر کسے نہ گل کرن تو مدینے دی چراغا چ وڑ گیا تے مسلمانہ دے جانور چوری کر کے لے گیا بدماشی دے نام۔ نبی علیہ السلام نو خبر ہوئی، آقا علیہ السلام چوپنے بھی اللہ ہونتے اخیر ہو گئی ہے تے آسمان تو پھر جہاد دی پہلی آیت نازل ہوئی ہے، وہ آیت کیڑی ہے؟ فرمایا اوزینا للذین یقاتلون بانہم ظلموا وان اللہ علی نصرہم لقدیر۔ اے پہلی آیت اسلام کے اندر جہاد دی، اور جہاد دا آرڈر اللہ نے آسمان تو دو دیتا جدو مسلمانہ نہ بدتمیزی، مسلمانہ نہ ظلم و جبر دی انتہا ہو گئی۔ میرے محبوبہ پنجابی دا ترجمہ ہوں لاتوں کے بوت باتوں سے، وہ بولو دے صحیح یار، لاتوں کے بوت باتوں سے نہیں مانتے، ہن سونیا تلوارہ رکھ لو موڑیاں دے تے اینا دے ہن گاٹے لال آگے سٹو، اینا دے جوڑاں دے مارو، انہاں نے ہن اسرا سدھیاں نہیں ہونا۔ اللہ پاک فرماندے نے اوزینا للذین، اللہ نے حکم دے دیتا انہاں لوکانو یقاتلون بے انہم ظلموا، تسی انہاں لوکاں دے نال جہاد کرو، انہاں لوکاں دے نال لڑو، سونیا جڑے تھوڑے تے ظلم کر دینے، وَإِنَّ اللَّهَ عَلَى نَصْرِهِمْ،
بے شک اللہ تھوڑا مددگار ہے اور مدد کرن دے اتے قادر ہے. گل دی سمجھ آ رہی جے کوئی نہ گوڑے چھڑ کے بوو. میں حاجی صاحب نو کہن دیا میں سٹیج اگلے جمعے انشاءاللہ ممبر ادوں بھی پیچھے جائے گا. حاجی صاحب دے گھر ہی ممبر لگے گا انشاءاللہ. کیوں حاجی صاحب؟ اللہ اکبر. اللہ تھوڑا آنا قبول فرمائے. پورا ماشاءاللہ جمعہ شروع کرن تو پہلو جنہ انتظام سی سارا ہی فل ہو گئے تے اے انتظام انشاءاللہ ہر جمعے تھوڑنا ہی تھوڑنا ہے. اے قرآن دے پروانیاں نے ودنا ہی ودنا ہے. کہو انشاءاللہ. اللہ تعالیٰ رمضان دا مہینہ ہے. اللہ یہ جنہیں تیرے پروانے آئے نے قرآن و سنت دے دیوانے آئے نے اللہ تیریاں بندیاں تیریاں دیوانیاں آئیاں نے اللہ انہاں ساریاں نو دنیا آخرت دیاں نعمتاں نہ مالا مال کر دے. اللہ میرا قرآن سنانا انہاں دا سننا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما. آئیے ذرا غور کریے. ہن ایک قافلہ چلے ہے. ابو سفیان اجے مسلمان نہیں ہویا. ایک تجارتی قافلہ لے کے ابو سفیان نکلے ہے. ایک قافلے دے اندر 2500 اونٹ سن اور ایک کم از کم 50,000 دینار دا سامان سی. 262 کلو سونا سی اس قافلے کو. تے نبی علیہ السلام نے میٹنگ کی تھی مدینے کہ ہو سکے اے ابو سفیان دا قافلہ بچ کے نہ جائے. انہوں کسے طرح گھیرا پا کے انہاں کو مال چھینیا جائے. کافران دا مال چھینا گے تو اسلام نو طاقت مل جائے گی. اسلام نو قوت مل جائے گی. نبی علیہ السلام نے انہاں دیاں شرارتاں کرن دی وجہ تو پھر میرے پیغمبر نے اس آیت دے نازل ہون تو بعد یہ پہلا قدم چکیا کہ ابو سفیان نکلیا مکیوں تے جا رہا یم البحر براستہ مدینے دے قریب تو گزر رہا ہے مقام روحہ تو. روحہ جنہ مقام ہے نا یہ مدینے تو جدو بدر دی طرف آئیے نا تے راج ایک بیرے روحہ ہوندہ ہے یعنی کنواں ہوندہ ہے. وہ کنواں میں ویکھ کے آیا. وہ کنویں دا پانی بھی میں پیتا ہے. وہ کنواں اوے بیرے روحہ جتھے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام جدو بدر آؤں دے یا بدر تو واپسی جان دے اس کنویں دے اتے آپ قیام کر دے ٹھہر دے. اس کنویں دے پانی نہ آپ غسل فرمان دے. اس کنویں دے پانی نو پین دے. آج بھی اس کنویں دا پانی ٹھنڈا ہے اور اس کنویں دا پانی مٹھا ہے. یہ میرے پیغمبر دی ذات دی برکات نے اور میں اس کنویں دا پانی پیتا ہے. جدو مدینے ہون بھی بدر نو نکلی ہے تو رستے جو کنواں ہوندہ ہے پتہ ہوندہ ہے ڈرائیور جڑے اتھوں دے رہن والے ساتھی نے انہوں نے پتہ ہے اتھے ٹھہر دے بھی نے اے او کنویں جی جتھے نبی علیہ السلام قیام فرمان دے سن. یہ جڑا قافلہ اتھوں دی ننگ رہا ہے تے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام نے 2 صحابہ دی ڈیوٹی لائی. حضرت طلحہ بن عبید اللہ تے حضرت سعید بن زید. انہوں نے کیا بھی چلو تسی جاسوسی کرنی ہے. ابو سفیان دا قافلہ جدو ننگے نا تو تسا سانو آن کے مدینے دس. انہوں نے مقام روحہ تے دوہاں صحابیاں نے آن کے ڈیرے ڈال لے کہ جتوں رستہ سی نہ تو تھوڑے جے ہٹ کے بہ گئے. جدو ابو سفیان دا قافلہ ننگ دا تے مقام روحہ تو ہوندے نے مدینے دے اندر دوویں صحابی آن کے آندے نے اللہ دے رسول انہاں کو تے اینا مال ہے. وہ گزر گئے نے تے آقا فرمان دے نے انہاں نو جان دے ہو ہن ساڈی تیاری نہیں. جدو واپسی آؤں گے واپسی تے انہاں نو راہ دے اندر ہی لوٹ لوان گے. اللہ اکبر کبیرہ. یہ ابو سفیان شام چو چل پہندہ ہے ادھروں مدینے دے اندر میرے پیغمبر نے مجلس شورا دا اجلاس بلا لیا ہے. ہاں جی کی کرنا چاہیے دا ہون. آقا علیہ السلام دے صحابہ سارے جمانے ابو بکر صدیق بھی موجود نے حضرت عمر فاروق بھی موجود نے میرا عثمان بھی موجود ہے میرا علی المرتضی بھی موجود ہے طلحہ زبیر ساتھ سے ہی سارے موجود نے. آقا علیہ السلام نو حضرت ابو بکر آندے نے سونیا جو تھوڑا آرڈر ہوئے گا اسی اس آرڈر نو لوہے دا گاڈر سمجھاں گے جویں سونیا تسی فرماؤ گے اسی اویں کرنوا سے. نبی علیہ السلام نے حضرت ابو بکر دی گل دے اتے کانی نہ رکھیا. حضرت عمر کہن لگے سونیا ہر لحاظ نہ تھوڑے کندے نہ کندہ ملا کے چلا گے.
ساڈے کو کدی بے وفائی دی بو نہیں آئے گی، اسی وفادار ہاں سونیا، جتھے تیرا پسینہ ڈگے گا اوتھے ساڈا خون ڈگے گا۔ اور پھر پروانے ایویں دے ہی ہونے چاہیے نا، تے یار بھی ایویں دے ہی ہونے چاہیے۔ سوکھے ویلے تے سارے ہی یار ہوندے نے، اوکھے ویلے سارے ہی چھڑ جاندے، وہ بولتے نہیں۔ بن جاتے ہیں سبھی اپنے جب کچھ پاس ہوتا ہے، ٹوٹ جاتا ہے غریبی میں رشتہ جو خاص ہوتا ہے۔ جویں دے سپاہی، جویں دی فوج، جویں دی گریلا فوج، جویں دے میرے پیغمبر نو جانباز شہباز سنگی ساتھی اللہ نے محمد نو عطا کیتے نے، 1,24,000 انبیاء چو کسے نو عطا کیتے ہی نہیں۔ اللہ اکبر اللہ۔ نبی علیہ السلام نے عمر دی گل بھی سنی نہ سنی کر چڑی۔ پھر انصاریاں دا ایک کمانڈر سی حضرت سعد بن معاذ، وہ اٹھے کہنے لگے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، سعد اپنے انصار دا بڑا ہون دے ناتے نا اعلان کر دے سونیا آرڈر دیو اسی اپنے گھوڑے سمندرہ جوار دئیے۔ ہائے ہائے اجے ساتھ دی گل مکمل نہیں ہوئی تے پیچھو مقداد اٹھ بے، مقداد بن کی آندے نے اللہ دے رسول اسی اوویں نہیں کرانگے جویں موسیٰ دے ساتھیاں نے کیتا سی۔ من سلوا خان نو اگے سن تے جدو لڑن دی واری آئی انہوں نے کیا فَذْهَبْ وَأَنْتَ رَبُّكَ فَقَاتِلَا إِنَّا هَاهُنَا قَاعِدُونَ۔ جا تو تے تیرا رب لڑے، اسی تے تھے بس کھان والے مجنوں ہاں، دودھ پین والے مجنوں۔ تے تو انہوں پتا دودھ پین والے مجنوں اور ہوندے نے، خون دین والے اور ہوندے نے۔ میرے پیغمبر دے صحابہ نے کی فرمایا سونیا اسی دودھ پین والے مجنوں نہیں، خون دین والے مجنوں۔ میرے آقا دے چہرے تے مسکراہٹ آئی، آقا مسکرا پہ، نبی دا چہرہ حشاش بشاش ہو گیا۔ 14ویں رات دے چند دی طرح میرے پیغمبر دا چہرہ چمکن لگ پیا، اگے ہی چمکتا سی مزید چمکا مارن لگ پیا۔ نبی علیہ السلام نے فرمایا پھر نکلو مدینے چو۔ ہون ایک گل دھیان نہ سن لو، میرے پیغمبر دا لڑائی دا کوئی ارادہ نہیں۔ آقا علیہ السلام جیڑا رہ گیا مدینے چ رہ گیا، کسے نو آپ نے تنگ نہیں کیتا کہ تو بھی نال جانے۔ نکلے ایمرجنسی دے اندر تے اینا دے اندر پھر بچے بھی شامل نے، اینا دے اندر بوڑھے بھی شامل نے، بچے تے بڑھے ملا کے پھر 313 بنے۔ اینا دے کل 70 اونٹ نے، 2 گھوڑے نے، ایک گھوڑا زبیر بن عوام دے کہ دوجا گھوڑا حضرت مقداد بن اسود کنتی رضی اللہ تعالی عنہما دا ہے۔ یہ 2 صحابہ دے صرف گھوڑے نے تے باقی 70 اونٹ نے۔ ایک اونٹ جیڑا ہے وہ حضرت نبی علیہ السلام دے حصے چاہیا ہے، حضرت علی، حضرت ابو مرثد بن مرثد غنوی رضی اللہ تعالی عنہما، انہاں تیناں دے حصے چ ایک اونٹ آیا ہے۔ کبھی میرے آقا سوار ہوندے نے تے مہار علی پھڑدے نے، تے کبھی ابو مرثد سوار ہوندا ہے تے مہار علی پھڑدا ہے، کبھی علی سوار ہوندا ہے مہار ابو مرثد پھڑدا ہے۔ آقا بھی پیدل جا رہے نے، سوار ہو کے بھی جا رہے نے، تے جرنیل ہوئے تے پھر ایویں دا ہی ہوئے۔ اے دینا بڑا جرنیل کوئی پیش کرو، اے جے جرنیل اعظم، سالار اعظم، قائد اعظم، پوری کائنات دا سب تو بڑا قائد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ یہ قافلہ ٹر بھی ہے، ذرا غور کرنا ہے، 313 314 317 انہاں چ 82 مہاجر نے، 170 قبیلہ خزرج دے نے، اور دوسرے نمبر تے انہاں دے اندر کچھ انصاری نے، کچھ مہاجر نے۔ آئیے ذرا غور کریے، یہ جیس جدو مقام روحا تک پہنچے ہے، یہ دی مہاجرین دا جڑا علم سی نا وہ حضرت علی دے کول ہے، انصار دا جڑا چنڈا سی حضرت سعد بن معاذ دے کول ہے، جرنل کمان دا جڑا پرچم سی نا سیاہ رنگ دا تے وچوں تھوڑا تھوڑا چٹا سی سفید سی، وہ حضرت موسیٰ بن عمیر دے کولے رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک قافلہ چلی ہے،
انہوں پتا ادھروں ابو سفیان نو کہ دس دیتا کہ تیرے تعاقب دے اندر محمد صلی اللہ علیہ وسلم نے قافلہ تیرے رستے دے اندر ٹھہرایا تو انہیں تیرا قافلہ پورا لوٹ لینا. تے ابو سفیان بھی بڑا سیاسی آدمی سی, سمجھدار بڑا سی. انہیں ایک زمزم نامی آدمی ہے, انہوں رستے چوئی مکے نو سیدھا پا دیتا کھور سیر تو کہ جا جا کے مکے دے اندر اطلاع دے دے محمد دے صحابہ نے ابو سفیان دا قافلہ لوٹ لیا. یہ زمزم آیا مکے دے اندر عرب دے رواج دے مطابق انہیں اپنا کچاوا موندہ کر دیتا ہے, اپنا کمیز پار دیندہ ہے مکے دے چوک دے اندر تے آندہ مکے والیو محمد دے صحابہ ابو سفیان دے قافلے نو لٹ گئے, جلدی نکلو جلدی نکلو. محمد دے صحابہ لٹ گئے, محمد لٹ گئے نے ابو سفیان دے قافلے نو. یاد رکھیا جے تھوڑی ساری کمائی ساری چلی جائے گی. تھوانو پتہ ہے پورے مکے دا سامان جڑا ہے ابو سفیان دے کول ہے, تجارتی قافلہ لے کے شام چو آ رہے ہیں. جدو انہیں رولا پایا ادھروں ابو جال اینڈ کمپنی دو اتبا شہبہ جنہیں سن, انہوں نے کیا جلدی نکلو. انہیں اس قافلے دے اندر کسے دے بھائی نے, کسے دے باپ نے, کسے دا کوئی رشتہ دار ہے جڑا ابو سفیان دے نال. یہ 40 بندے اس مال دے اتے مشتمل سن قافلے. تے حضرت نبی دے صحابہ نے جا کے کیا حضرت طلحہ نے اللہ رسول بندے بالکل تھوڑے نے تے مال زیادہ ہے تے آسانی نہ لٹیا جائے. یہ 313 دا قافلہ جدو لے کے ایک بات رہ گئی, جدو آقا مدینے جو نکلن لگے ہیں نا تے دو نبی دے صحابی نے, ایک دی عمر 9 سال ایک دی عمر 11 سال. ایک دا نام معاذ سی ایک دا نام معوذ سی. معاذ وڈا سی تے معوذ چھوٹا سی. معاذ نو نبی نے قبول کر لیا تے معوذ نو کیا تو چھوٹا ہے تو تو رہ. وہ ہن جڑا چھوٹا بچہ ہی رون لگ پیا, کہنے لگا اللہ رسول تو یہ اس طرح کرو نا, میری ہے معاذ نہ کشتی کرا لو تے جے میں انہوں ٹالا پھر تے لائیو گے نا. آقا علیہ السلام فرماندے نے ہاں پھر تینوں بھی لائیاں گے جے تو انہوں ٹال لویں گا. نبی علیہ السلام دے سامنے اور دعا سپاہیاں دی کشتی لگی ہو تے چھوٹا وڈے دے کان چاہندا ہے تو تے یار تینوں تے نبی پاک نے قبول کر لیا تے تو ہن تھلے ڈگ پئی ہاں تے میں تیرے اوتے بیٹھ جاں گا تے میں بھی نال ٹر جاں گا. او گل دی سمجھ آئی جے یہ جدوں دوویں جنے کھلے مسجد نبوی دے اندر وڈا ڈگا تے چھوٹا آندا ہے اللہ دے رسول چھاتی تے پے, اللہ رسول اینو ہی پہلو قبول کیتا جنا سنا فرمایا تے تگڑا گے نہیں مینوں تو ہی چھڈ کے جا رہے سو. یہ بچے پا کے پھر 313 بنے. نبی علیہ السلام لے کے نکلے, ابو سفیان نے رستہ تبدیل کر لیا. ادھروں مکے دے وچوں ابو جال نے 1000 دا لشکر, پہلے 1300 دا لشکر تیار ہویا پھر 1000 دا لشکر تیار ہویا. یہ جڑا 1000 دا لشکر تیار ہویا ہے انہاں دے کل 700 اونٹ ہے, 300 گھوڑا ہے, 600 زرہ نے. انہاں کو سامان آلاتے حرب و ضرب یہ تے جنگ کرن دے علاقے تے ہی نکلے نا. تے نبی دے تھوڑے جے ساتھی نے ہاں انہاں کلا کما کرونے اہی صفائے ہستی تو مسلمانہ نو مٹا دینے. تے رب کہیں دینے جنہوں میں نہ مٹاواں انہوں کائنات دی کو طاقت مٹا سکتی. ہاں جنہوں میں چمکان تے آواں انہوں کوئی مٹا نہیں سکتا, جنہوں میں مٹان تے آواں انہوں کوئی چمکا نہیں سکتا. یہ ارادہ لے کے نکلے, 1000 دا لشکر لے کے نکلے. ادھر ابو جال مکے جو چل پیا, یہ چل دے چل دے چل دے چل دے مقام بدر تے پہنچ گئے. بدر ایک کنواں سی, اس تو تھوڑا جا پیچھے نے تے ابو سفیان نے انہوں پیغام کا لیا کہ میں بچ کے نکل گیا سیر تو تے تسی انہیں اس طرح کرو اتھوں واپس آؤ, ہن لڑن دی کوئی ضرورت نہیں. اے آلات حرب و ضرب سامانے جنگ لے کے مشرکین مکہ بڑے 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 سردار, بڑے بڑے جنگ جو, بڑے بڑے لڑن والے اس قافلے سے موجود ہیں. تے ابو جال کہنے لگا
اور اہی واپس آئیے اہی بدر جانا ہے اتھے 2-3 دن رہنا ہے اتھے پھر اونٹ ذبح کرنے نے اسا گوشت کھانا ہے شراباں پینیاں نے اتھے جشن منانے نے کنجریاں ناچ کرن دیاں تاکہ مسلمانہ دے اتھے ساڑی تاک بہ جائے اگوں تو سر چوک کے ساڑے نہ گل نہ کر انہاں دے اندر عتبہ نامی آدمی سی تو کہنے لگا واپس ٹور چلیے ابو جال عتبہ نو آندہ ہے عتبہ سرخ اونٹ دے اتے سوار ہے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام نے پوچھا او امیر حمزہ ہے کونی اجرہ سرخ اونٹتے ہوئے ہے جی یہ عتبہ ہے یہ سردار ہے اچھا یہ کی کہہ رہا ہے یہ انہوں نے آندہ واپس ٹور چلو چنگے رو گے تے آندے نے ہاں واپس نہیں جانا ابو جال آن کے آندہ عتبہ بڑا بزدل آدمی ہے اور تھوڑے جے مٹھی پر مسلمانہ کو ڈرن دے عتبہ آندہ فضول گلہ کرنے والے کیویں دیا فضول گلہ کرنا تو میری غیرت نو للکار رہے ہیں میں مسلمانہ کو ڈرنا عتبہ نو یہ گل کہہ رہے یہ نہیں ہو سکتا یہ پھر نبی دے صحابہ 2 پہاڑ نے میں جب بدر چ گیا نا میرے نا ایک عربی سی جن نے پی ایچ ڈی کیتی سی بدر دے غزوہ بدر دے ہوتے وہ منو دس رہا مدینے تو تھوڑا جا باہر 2 پہاڑ نے ایک پہاڑ دا نام ہے برکھا ایک پہاڑ دا نام ہے ریحان برکھا جڑا ہے وہ مٹی تے ریت دا مکس پہاڑ ہے تے جڑا نا ریحان وہ صرف ریت دا پہاڑ ہے وہ دی ریت آج بھی ایویں چمک رہی ہے جویں 14ویں رات دا چن چمک رہا ہے وہ ریت او اے جدے تے فرشتیاں دا نزول ہویا ہون اے جڑا ریحان پہاڑ ہے نا یہ دے نال چھوٹا جا ایک میدان ہے نبی علیہ السلام یہ دے نال ایک اور چھوٹا پہاڑ وہ پہاڑاں دے وچوں نا چھوٹی جی جگہ ہے نبی علیہ السلام وہ چھوٹی جی جگہ جو ننگ کے اس میدان چ جمع ہو رہے ہون ابو جال ادھر بدر دے کنویں تے پہنچ چکے ہیں ادھر نبی علیہ السلام 313 صحابہ نو لے کے پہنچ چکے ہیں ہون لڑائی دا ارادہ بن گیا تے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام پریشان ہو گئے ہون وہی اہی تے کوئی سمانے حرب و ضربی نہیں لے کے آئے نہ ساڑھے کو زیرہ نے نہ ساڑھے کو کمانہ نے نہ ساڑھے کو تیر نے اللہ اکبر تیر ہے تے کمان کوئی نہیں ہائے تلوار ہے تے میان کوئی نہیں اور لوگوں تلوار ہے تے ٹال کوئی نہیں کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ مومن ہے تو بے تیگ بھی لڑتا ہے سپاہی یہ صحابہ دی صفتے نبی دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین 313 مٹھی پر نبی علیہ السلام نے اس میدان دے اندر پھر صحابہ نے مشورہ کیتا تے صحابہ کہنے لگے اللہ رسول لڑنا ہے تے پھر لڑنا ہی واپس نہیں جانا لڑائی ہوندی ہے تے ہوندے ہو نبی علیہ السلام اس میدان چوں نکل کے تھوڑے جے اگے گئے اسی ریتلا حصہ جڑا نبی دے حصے چاہے اتھے ایک چشمہ سی چشمے اور بھی سر لیکن مشرکان دے قریب چشمہ سی صحابہ نے مشورہ دیتا اللہ رسول سارے چشمے بند کر دئیے ایک چشمے دے اتے پیرا لا لئیے کافران دا پانی بھی بند کرو آقا فرماتے نے مشورہ دے تو ہاں بھی بڑا چنگا دیتا ہے یہ کرنا ہے بھی چاہیے یہ پھر جڑا چشمہ سی نا وہ دیتے صحابہ جا کے بہ گئے ادوت الدنیا تے ادوت القصوہ یہ 2 علاقے سامنے اونچی جگہ سی وہ مٹی والی جگہ سی وہ مٹی سی تے جڑی مسلمانہ دے اسے چاہیے ریت ہی ریت سی چونکہ ریت دے اتے پیر پسل دے نے ریت دے اتے مضبوطی دے نال بندے کو پیر نہیں رکھیا جاندہ تے مٹی والی جڑی زمین ہے ادھر پختہ ہوں دی جگہ نے پیر عبد حبیب علیہ السلام نے فرمایا کہ منو ایتھے چھوٹی جی ایک چھپری بنا دیو خیمہ لا دیو آقا علیہ السلام دا خیمہ لگ جاندہ ہے آئیے فوج ساری سو گئی تے لیڈر رب نہ گلہ کرن لگ پیا ہائے ہائے لیڈر اللہ نہ گلہ کرن لگ پے فوج ساری سو گئی ہے تے لیڈر اپنے رب نو کہن لگ پے آندے نے اللہ جی یہ 313 جڑے میں لے کے آ گیا ہاں
یہ میری زندگی دی پونجی ہے. پوری رات جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اللہ دے سامنے روندے رہے. اللہ اکبر کبیرہ. اللہ محمد دی کمائی آ جڑی کمائی لے کے میدان بدر چھا گیا ہوا. اگر اج سارے ہلاک ہو گئے تیرا نام لین والا کوئی نہیں رہے گا. اللہ 313 مٹ گئے صفائے ہستی دے اتے تیری عبادت کرنے والا کوئی نہیں رہے گا. عرشہ والیا میرے آقا نے دعا کی تھی اللہم انہم حفاظا فاحملہم انہم عراۃ فاکسہم اللہم انہم جیاء فاشبہم. اللہ اے پیرا تو ننگے نہیں. اللہ انہاں دے پیر کجنے نے تے تو ہی کجنے نے. اللہ اے بدنا تو خالی نے. اللہ انہاں دے بدنا نو کپڑیاں نہ ٹکنا تے تو ہی ٹکنا. اللہ اے ٹڈو بھکھے نہیں. اللہ انہاں دے ٹڈاں نو پرنا تے تو ہی پرنا. جگاں دے پیر نال کی آندے نے اللہم ان تہلک اللہم انکا ان تہلک حاضی الفیت لا توبت. اللہ یہ سارے ہی ہلاک ہو گئے. اللہ تیرا نام و نشان مٹ جائے گا. ادھروں میرے پیغمبر نے دعا کی دیئے تے ادھروں آسمان تو قرآن لے کے جبریل آ گیا. اللہ فرماتے نے قرآن سن لو اِذْ يُغَشِّيكُمُ النُّعَاسَ أَمَنَةً مِّنْهُ وَيُنَزِّلُ عَلَيْكُم مِّنَ السَّمَاءِ مَاءً لِيُطَهِّرَكُمْ بِهِ وَيُذْهِبَ عَنكُمْ رِجْزَ الشَّيْطَانِ وَلِيَرْبِطَ عَلَى قُلُوبِكُمْ وَيُثَبِّتَ بِهِ الْأَقْدَامَ. ادھروں نبی نے دعا کی تھی آسمان تو بارش نازل ہو گئی. اللہ فرماندے نے صحابہ سارے کھراٹے مار رہے نے. صحابہ گہری نیند ستے نے. تیرا باندے نے میں سوایا کیوں؟ میں کیا تھانو سوا دیا تھوڑی تھکاوٹ لے جائے سویرے کافران دے قلعے جو ٹھوکنے نے. اینا کافران دی ٹھکائی تے تاں ہی کرو گے جے تُہی بالکل فریش ہو گے. تے بندے نو نیند صحیح آ جائے نا تے بندے دا جسم جڑا وہ چارج ہو جاتا ہے. جو بیٹری نہیں چارج ہو جاتی ہے اس طرح. صحابہ ستے نے آقا جاگ رہے. تے نبی علیہ السلام دعا کر دیا نبی دی چادر کندھے تو تھلے ڈگی تے حضرت ابو بکر صدیق نے چادر پھڑ کے نبی دے کندھے تے رکھی تے نال کیا سونیا بس کر دیو دعا قبول ہو گئی. ہائے ہائے بس کر دیو دعا قبول ہو چکی ہے. جگاں دے پیر عبد حبیب علیہ السلام قرآن کہہ رہا ہے بارش آئی تے بارش کیوں نازل کی تھی؟ اللہ تھوڑے دلانو صاف کر دے وَيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ الشَّيْطَانِ. جڑے شیطان نے تھوڑے دلان چ وسوسے پائے نے نا کافران دے بارے چو تعداد دے لحاظ نہ بہتے نے وہ جنگ جو نے بڑے بڑے سردار نے. اللہ نے بارش پا کے شیطانہ دے وسوسے نو آسا رحمت دے پانی نہ انہ دے دلان چو تو دیتا اور کافران دا جڑا روب سی وہ ختم کر دیتا. صحابہ اٹھے تے دلیر ہوئے نے. ویسے بھی دلیر مومن ہندے ہی دلیر. تے اندر دوسری بات فرمایا وَلِيَرْبِطَ عَلَىٰ قُلُوبِكُمْ وَيُثَبِّتَ بِهِ الْأَقْدَامَ. میں تھوڑے دلانو مضبوط کر دیتا ہے تے قدمانو پکیاں کر دیا. جدو بارش ہوئی تے پھر ریتلی زمین بولو پختہ ہو گئی. ایویں ہی ہے تے جڑی وہ مٹی والی سی وہ تلکنی ہو گئی. مسلمانوں دے قدم مضبوط ہو گئے. ہائے محدثین نے لکھیا ہے جدو اس موقع دے بارش ہو دے وہ فتح دی علامت ہو دی ہے. رب نے فتح دا الارم پہلے ہی دے چھڑیا تے نال کی اللہ نے کہا سونیا
صرف بارش پا کے ہی نہیں میں تھوڑی مدد کی تھی. اِذْ تَسْتَغِيثُونَ رَبَّكُمْ فَاسْتَجَابَ لَكُمْ أَنِّي مُمِدُّكُمْ بِأَلْفٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُرْدِفِينَ. اللہ فرماندے نے فرمایا جبریل 1000 دا لشکر لے جا فرشتیاں دا. ہائے ہائے میرے محبوب نے آج منو یاد کیتا ہے صرف 1000 دا نہیں. ہن اگے آ جاؤ. اِذْ تَقُولُ لِلْمُؤْمِنِينَ أَلَّن يَكْفِيَكُمْ أَن يُمِدَّكُمْ رَبُّكُمْ بِثَلَاثَةِ آلَافٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُنزَلِينَ. اللہ فرماتے ہیں جبریل 3000 دا ہور لے جا. بلا ان تصبروا وَتَتَّقُوا وَيَأْتُوكُم مِّن فَوْرِكُمْ هَٰذَا يُمْدِدْكُمْ رَبُّكُمْ بِخَمْسَةِ آلَافٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُسَوِّمِينَ. اللہ پاک فرماندے نے جبریل 500 دا ہور لے جا. اتے 5000 دا ہور لے جا. پہلو 1000 دا پھر 3000 دا پھر 5000 دا. کنے ہو گئے؟ وہ بولو کنے ہو گئے؟ 9000 فرشتہ اتار کے نا تے نال ہی رب نے پھر وہی بھی کی تھی. کی کیا ہے؟ اِذْ یوحی ربک اِلی الْمَلَائِکَةِ أَنِّی مَعَکُمْ فَثَبِّتُوا الَّذِینَ آمَنُوا سَأُلْقِی فِی قُلُوبِ الَّذِینَ کَفَرُوا الرُّعْبَ فَاضْرِبُوا فَوْقَ الْأَعْنَاقِ وَاضْرِبُوا مِنْہُمْ كُلَّ بَنَانٍ. میرے محبوب جی 9000 فرشتے بھی آئے نے. اے نہ سمجھے آجے صرف فرشتے آئے نے. انی معکم میں عرشاں دا رب بھی تھوڑے نالا. سبحان سبحان. تو ان جنہوں رب کا دے میں بھی نالا پھر انہوں کوئی شکست دے سکتے؟ وہ بولو دے صحیح. تے پھر اللہ پاک نے کیا سونیا دوجی گل فَثَبِّتُوا الَّذِينَ. اے ایمان والیو ثابت ریاجے ثابت. نبی دے صحابیو اللہ ڈائریکٹ آسمان تو گل کر رہے نے. میرے نبی دے صحابیو ثابت قدم ریاجے میں رب تھوڑے نال. اگے جڑی گل کہی فرمایا سَأُلْقِی فِی قُلُوبِ الَّذِینَ کَفَرُوا الرُّعْبَ. کافراں دے دلاں دے اندر رب نے میں تھوڑا ڈر پا چھڑے. ہائے ہائے کہ ان کی کرنا فَاضْرِبُوا فَوْقَ الْأَعْنَاقِ وَاضْرِبُوا مِنْهُمْ كُلَّ بَنَانٍ. نہ دے چھوٹے لا دیو تے موچے پا دیو. پنجابی کا ترجمہ کیوں آجی صاحب؟ وہ چھوٹے لا دیو تے موچے پا دیو. انہاں دیا گردنہ تے مارو. انہاں دا ایک جوڑ توڑ دیو کافران. اور انشاءاللہ تعالیٰ ساڑھے مجاہدین ڈے نے انشاءاللہ ہندوان دا بھی جوڑ جوڑی توڑ دینے میں. وہ بول دے نہیں یار. اللہ انہا مجاہدہ نو فتح نہ ہم کنار فرمائے. میرے نبی دی فوج اے مجاہدین اسلام اس دور دی گریلا فوج ہے. اور میں بات کہنا چاہنا کہ پوری دنیا دے اندر پوری آل ورلڈ دنیا دے اندر سب تو بیسٹ فوج سب تو اچھی فوج سب تو چنگی فوج اگر ہے تو پاکستان دی فوج. ساڑی فوج جائی کائنات کسے ملک دی فوج نہیں. جس بھی مسلمان ملک نو مدد کی ضرورت پئی ہے انہیں فوج پاکستان کو لو منگی ہے. اللہ دے فضل دینا. لکھو بات میری سعودیہ نو ضرورت پئی فوج پاکستان چو گئی ہے. اور الحمدللہ ثم الحمدللہ اسی اس بات تے فخر کرنے کہ ساڈا جرنیل فوج دا کمانڈر بہت نائس انسان ہے. اللہ تعالیٰ انہوں صحت علی لمبی زندگی دے. اللہ ساڈی فوج دی قدم قدم تے حفاظت فرمائے. میرے نبی دی فوج چنگی ہوئے تے پھر یہ علاقے فتح ہوندے. امریکہ نے ایویں نہیں سی کیا کہ اسلحہ میرا ہوئے تے فوج پاکستان دی ہوئے تے میں پوری دنیا فتح کر دیا. ایویں نہیں کیا. اس واسطے دعا کریا کرو اپنے ملک واسطے اپنی فوج واسطے. نبی علیہ السلام میدان بدر دا
جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے دعا کی تھی کہ آقا سویرے اٹھے آپ دے ہاتھ سے چھڑی ہے تے آپ نشان ایتھے فلانے کافر نے مرنا ہے، ایتھے عتبہ نے مرنا ہے، ایتھے شیبہ نے مرنا ہے، ایتھے ابو جال نے مرنا ہے، ایتھے فلانے کمینے نے مرنا ہے۔ تے صحابہ کہندے نے جتھے جتھے نبی نے پھر نشان لگائے سن مرے سارے اوتھے اوتھے ہی سن۔ تے میرے نبی نے بدر دے اندر کھلو کے مٹھ بھر کے نا مٹی دی تے کافراں ول سٹی، عرشاں تو آواز آئی وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما، سونیا مٹی تسا نہیں سٹی میں رب نے سٹی ہے۔ وہ مٹی بھی انہاں دی آنکھاں جو مرچاں بن گئی پہ گئی۔ ادھر ادھری فوجاں ہمنے سامنے آئیاں، عتبہ آیا، شیبہ آیا، ولید آیا، انہاں دے مقابلے حضرت عبیدہ ابن حارث آئے، حضرت حمزہ آئے، حضرت علی آئے، انہاں نے تیناں نو تہے تیک کر دیتا۔ عبیدہ زخمی ہوئے، انہوں کیا جاندہ مبارزت، مبارزت کا معنی کی ہے کہ جنگ شروع ہون تو پہلو تین جوان ہونا دے نکل دینے، تین ادھروں نکل دینے۔ اللہ اکبر۔ تے جدو پھر گمسان دی جنگ ہے یہ شروع نہیں ہوئی تے حضرت عبد الرحمن بن عوف کہیں دینے صفحج میں کھڑا ہوا تے میرے سجے پاسے معاذ کھڑا ہے تے کھبے پاسے معول کھڑا ہے تے منو ہی تو پھڑ کے نا بازو تو چاچا ابو جال کے نہیں، وہ آندھا پترو تو ہاں کی کہنا ہے؟ حضرت عبد الرحمن آدھے میں سوچے نہیں دیا کہ میرے سجے کھبے نکے نکے بچے کھلوتے ہیں، کوئی سیانا ہوندہ تے چلو بندہ ڈٹ کے لڑتا ہے تے انہیں چر جو آندھا چاچا ابو جال کیڑائی تے دوجہ پھر آندھا ہے چاچا ابو جال کیڑائی، پتر تو ہاں ابو جال نو کی کہنا ہے؟ تے کی آندھے نے دو میں مر جائیں گے یا ماریں گے اس ناری کو، سنا ہے وہ گالیاں دیتا ہے ہمارے محبوب باری کو۔ حضرت عبد الرحمن آندھے نے میں نا ایسرا کر کے میرے والے ویکھو ایسرا کر کے انگل کی تھی او سامنے پتر جڑا صفا نو سیدھا کر رہا نا گھوڑے تے بیٹھ کے او جی ابو جال تے عبد الرحمن بن عوف آندھے نے اجے میری انگلی واپس نہیں آئی کہ دوویں بچے ابو جال تے ایویں لمکے جویں باز اپنے شکار تے لمکدا ہے۔ اللہ اکبر اللہ۔ ایک نے جا کے ابو جال دے گھوڑے دیاں لتاں نو ماری تلوار، ابو جال تھلے، دوجے نے ماری تلوار دی اس گاٹے میں تونوں دی لمک گئی، ڈگ پیا ہوں۔ سامنے ہوتا بیٹا اکرمہ کھڑا سی انہیں دیکھیا ہوا نکے نکے بچے میرے پیورو لے گئے، آیا آگے انہیں معاذ نو تلوار ماری بازو لٹک کیا تے اس مجاہد نے ویکھیا بازو رکاوٹ پاند ہے، انہیں اپنا ہاتھ پیر تھلے رکھ کے بازو لا کھچ کے لا دیتا، کہنے لگے منو اس بازو دی لوڑی کوئی نہیں جڑا لڑن دے اندر رکاوٹ بنے۔ دعا بچیاں نے جامع شہادت نوش کیتا ہے، لیکن انہوں کہیں نے رب جڑا اندہ ہی مسلمانہ نو مارنا ہے، اور بعض دفعہ رب ہاتھیاں نو کیڑیاں کو بھی مروا چھڑ دے، مروایا کہ نہیں؟ گمسان تھی جنگ شروع ہوئی، ہائے ہائے امیہ جڑا سی نا وہ لکھدا پھردا ہے غزوہ بدر چ۔ عبد الرحمن بن عوف نو کہندا عبد الرحمن منو آج بچالا یار تیری مہربانی، منو بچائیں گا نا تینو زرہ بھی دیاں گا، تینو کوڑے بھی دیاں گا، تینو اونٹ بھی دیاں گا، تیرا میرا وعدہ ہے۔ تو جویں بھی ہوندا ہی نا اپنی امان چلا کے منو بچالا۔ عبد الرحمن بن عوف نے امیہ نو اپنے ایسا کاچ چلیا تے میرے بلال دی نظر پہ گئی، مکے تے زخم تازہ ہو گئے۔ بلال نے تلوار پھڑی ہے، امیہ وال دوڑے ہے، عبد الرحمن بن عوف آندے نے اے بلال امیہ نو کچھ نہ کہیں تے بلال آندے نے عبد الرحمن اج پیچھے ہٹ جا، منو عرب دے مکے دے پرانے زخم یاد آ گئے، اے منو مدینے دیاں گلیاں چ لٹا لٹا کے تپدیاں ریتاں تے لٹاندا سی، بھاری پتھر رکھدا سی، بچیاں دے کولوں مرواندہ سی، آپ بھی بڑا ماردا سی،
اے دے ظلم یاد آگے نے تے آج منو گن گن کے اے دے کلو بدلا للین دے ہائے ہائے حضرت عبد الرحمن بن عوف آندے نے کو انصاری چاند ہور بھی بندے سن بلال دے نال انہاں نے آن کے گھیرا پا لیا منو تے میں کہنا بلال اور رنگ دیا کالیا میں تینوں کہن دیا انہوں کچھ نہ کہہ امیہ تھلے ڈگیا ہوتے عبد الرحمن بن عوف ڈگ دے بلال نے سیر تو ہو کے تلوار دی نوک ماری امیہ دے سینے وقی دے اندر حضرت عبد الرحمن فرماندے نے ایڈی پیڑی چیک میں آج تک نہیں سنی جو میں دی امیہ دی سنی کام تمام کر دیتا بلال نے صحابہ آندے نے پھر بدر دے اندر جبریل آئے 9000 دا لشکر لے کے پھر میدان بدر چجدے کو چھڑی ہے آندہ میں چھڑی نہ لڑ رہا تے ہویا کی ہے میں چھڑی دا اشارہ کافر وال کرنا تو دی گردن لت کے پرا جا بیندی اللہ گردن اتر جاندی ہے ایک صحابی آندہ ایک مشرک میرے اگے چڑھ کے نسے ہے تے انہوں اچانک کوڑے دے وجن دی آواز آؤندی ہے کوڑے دے وجن دی آواز آئی تے اس مشرک نو ویکھے ہے توجہ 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 ٹھیک ہو جاندہ ہے ہر انسان آ جاندی کوڑے دے وجن دی آواز آئی آواز آ رہی ہے بیٹھ جو آپ لوگ بیٹھ جو کوڑے دے وجن دی آواز آؤندی ہے تے آندے نے میں اس مشرک نو وینا وا تے ویکھیا او دا نک سارا پھٹیا او دا چہرہ بھی سارا پھٹیا اللہ اکبر کبیرہ جگاں دے پیر تے صحابی آندے نے میں حیران ہو جانا تے آقا علیہ السلام نو آ کے میرے پیغمبر علیہ السلام نے آن کے نے دسیا صحابی نے اللہ دے رسول فلاں مشرک او دے منہ دے اوتے کوڑا وجن دی آواز آئی تے آقا فرماندے نے چپ کر جا اے چوتھے آسمان تا فرشتہ سی جڑا تیری مدد واسطے آیا ہے سبحان اللہ سبحان اللہ 70 کافر مارے 70 قیدی بنا لے کنے مارے گئے بولو 70 مارے گئے تو 70 قیدی بنا لے مال غنیمت بھی ملیا نبی علیہ السلام نے 70 قیدی بنائے تو 70 انہاں دے سردار مارے گئے بڑے بڑے سینئر سردار جڑے نے بدر دے میدان چ مرے نے تے نبی علیہ السلام نے 3 دن تک قیام کیتا تو جڑا بدر دا کنواں وہ اج بھی موجود ہے او دے اندر انہاں سارے دی لاشاں نو سٹیا تے امیہ دی جڑی لاش سی نا انہیں جڑے زرہ پہنی سی نا او زرہ دے اندر دی لاش پھول گئی اینو نہ سٹیا گیا وچ بدر دے کنویں چ اینو جا کے پرا کدے پتہ نہیں دفن کیتا کدے ٹوئے چ سٹ چھڑیا جو بھی ہویا باقی سارے سرداراں نو کنویں دے اندر سٹیا تے نبی علیہ السلام انہاں نو مخاطب ہو کے کہندے نے کنویں چ ڈگیاں نو تھانوں میں کیا سی جڑا وعدہ میرے رب نے میرے نہ کیتا ہے اللہ نے وہ پورا کر دیتا ہے تے جڑا وعدہ تھوڑے نہ کیتا ہے وہ بھی رب نے پورا کر چھڑیا ہے صحابہ نے اللہ رسول سنن دے جنہاں نو کہن دے آقا فرماندے نے یہ تھوڑے نہ زیادہ سن دے نے پہ انہاں نو سنان والا رب ہے جنہوں رب چاہے سنانا وہ سنا سکتا ہے تے جنہوں اللہ نہ سنانا چاہے وہ زندیاں نو بھی نہ سنائے نبی علیہ السلام واپس مدینے آئے بات میں مختصر کراں ادھر مدینے دے اندر نبی علیہ السلام نے حضرت عثمان نو چھڑیا سی آپ حضرت عثمان نو مدینے چ چھڑ کے کیوں گئے کہ آپ دی بیٹی رقیہ بیمار سی حضرت عثمان نو کیا تو اپنی بیوی دی میری بیٹی دی تیمارداری کرنی ہے تے جدو مال غنیمت ملے گا نا مال غنیمت ملے گا تے انشاءاللہ اس مال تے وچوں عثمان تینوں بھی حصہ مل جائے ہن حضرت عثمان شریک نہیں ہوئے میدان بدر چ نہیں گئے لیکن مال غنیمت جو حصہ برابر دا عثمان نو ملے جگاں دے پیر واپس مدینے چ پلٹے تے مدینے دے لوگ اگوں استقبال کرنے واسطے نکلے
تے آقا کدی سجے ویندے نے کدی کھبے ویندے نے تے آپ دی بیٹی رقیہ آپ نو نظر نہیں آ رہی کوئی نو کہندے جے رب ایک پاسے فتح دی خوشی دوجے پاسے بیٹی فوت ہوندا غم تے میں کہنا ہے یا رسول اللہ مدد کہندے ہو ان تو حالنا یا رسول اللہ کہندے ہو جے آقا دے ہاتھ وچ ہوندا تے پھر کدی خوشی دے اندر غم نو شریک نہ ہون دیندے گل دی سمجھ آ رہی جی نبی علیہ السلام اگے ویرے نے کدی سجے کدی کھبے ایک صحابی آندا ہے سونیا جنوں تسی ویکھ رہے ہو تھوڑی بیٹی تھوڑا رات تک دی رب نو لبیک کہہ چکی ہے جگہ نے پیر اپنی بیٹی رقیہ دی قبر تے گئے میرے نبی دی میرے پیغمبر دیاں ہچکیاں بچ جاندیاں نے ادھروں عثمان دے رون دی آواز آ رہی ہے عثمان بھی اس طرح کر کے درخت دے نال کھڑے نے تے چیخا مار کے رو رہے نے پوچھیا عثمان تو کیوں رونا ہے جگہ دے پیر نو عثمان نے جفا مار لیا تے آندے نے سونیا جدا رشتہ تے ناتا ہی محمد دی ذات نالوں کٹ جائے او دے پلے باقی رہندا کی ہے اللہ اکبر اجے آقا فارغ ہی ہویا آسمان تو جبریل آ گیا سونے آج میں عرشاں تے نہ تھوڑی دوسری بیٹی ام کلثوم دا نکاح عثمان نہ کر چھڑے ہائے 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 او عثمان جدے کو نبی نو پوری زندگی دکھ نہیں پہنچیا جدو دجی بیٹی فوت ہوئی آقا فرماندے نے عثمان اگر نبی دیا 40 بیٹیاں بھی ہوندیاں وہ بھی واری واری کر کے تیرے نکاح دیندا جا نبی علیہ السلام میں قیدی بنائے انہاں چچا عباس بھی قیدی ہے ایک نبی دا دماد ابو العاص بھی قیدی بن کے آیا ہے ادھروں مکے چ نبی دی بیٹی زینب نو پتا چلیا کہ میرا خاوند قیدی ہو کے میرے ابو دے کول چلا گیا مدینے دے اندر انہیں ایک بندے نو ہار دے کے نا سونے دا تے بھیجیا جا کے نا میرے ابو نو کہیں سو ہار رکھ لے تے ابو العاص نو چھڑ دے تے جدو نبی علیہ السلام کو ہار پہنچیا نا تے آقا نے ہارے میں پھڑیا تے پیغمبر دیاں چیخاں نکل گئی کیوں وہ ہار ویکھ کے میرے نبی نو اپنی ختیجہ یاد آ گیا اور اپنی بیٹی دی رخصتی دا وقت یاد آ گیا وہ ختیجہ نے اپنی بیٹی زینب نو ہار دیتا سی تے جگہ دے پیر وے نہیں گیا میں ہن اپنی مرضی کرنا نہیں صحابہ نو بلایا صحابیو ہار رکھ لا تے ابو العاص نو چھڑ دیا تے صحابہ آندے نے سونیا پینا کو لئی دا نہیں پینا نو دئی دے تے ساڈا کی حال ہے ایا نے اب پینا کو تے بیٹیاں کو حصے کھوئی دے رہے اس رہی ہے نا پینا نو جا کے کاغذات چ مروائی دے اے میریاں 2-3 پینا نے پٹواری نو کہا چاہ پانی للا تے انہاں نو مار دے کاغذات کیوں حصہ نہ دینا یا جس بیٹی نے مطالبہ کر لیا حصے دا انہوں سنایا جاندہ حصہ للہ پر ساڑے گھر نہ بڑی تو ساڑے واسطے مر گئی اسی تیرے واسطے مر گئے اے بابا بھی بڑا سیانا ہے کئی بابے کملے بڑے سیانے ہوندے رہے جڑیاں نوہاں کاران دیاں سنو انہوں نے آندہ حصہ لے کے آؤ تے اپنیاں تیاں نو آندہ پراواں نو معاف کر شروع ہیں جماندروں یتیم نے اس رہی ہے نا کملہ ایویں دا ہی ہونا چاہیے جڑا باہروں گھر سٹے میرے نبی نے ہار بھی دے دیتا ہے ابو العاص نو بھی چھڑ دیتا ہے ابو العاص نو چھڑیا نال 2 سپاہی دیتے گئے مکے فرمایا زینب نو مکے تو مدینے بھیج دے ابو العاص نے زینب نو ایک سواری دے بٹھایا سمانے سفر دیتا ہے نال 2 صحابی نے صحابی دیا سواریاں اگے نے دعا دیا تے زینب دی پیچھے رستے چاہوں دیا ایک حبار بن اسود سی جڑا اونٹ پہ چاردہ سی انہیں کہہ دے باپ نے وڈے وڈے ساڑے سردار مارے نے ہو سکے تے ساڑے کو بچ کے نہ جائے انہیں آن کے نیزہ ماریا حضرت زینب دے پیٹ دے اندر انہاں دنہ چے حمل دے دوران سن بی بی زینب جدو نیزہ ماریا پورا پیٹ کٹیا گیا بچہ ساکت ہو گیا بی بی زینب اونٹ تو تھلے ڈگ پئی ہیں صحابہ نے ویکھیا آن کے زینب دے پیٹ نو بنیا مدینے چ پہنچایا حجرہ ماں عائشہ حجرہ عائشہ چ لٹایا جگاں دے پیر نے ویکھیا تے تھانوں پتہ تیاں والے ہو ماں پیاں دے کولو بیٹیاں دے دکھ برداشت نہیں ہوندے یہ بیٹیاں جیڑیاں نے جدی بیٹی دکھی ہے او دے واسطے پورا جہان ہی دکھی ہے جدی بیٹی سکھی ہے او دے واسطے پورا جہان ہی سکھی ہے بیٹی نو دکھ آ جائے بیٹی دے کر دے اندر نچاکی پہ جائے
تے ماپیاں دیاں نیندراں خراب ہو جاندیاں نے وہ ماپے جیوندے ہی مر جاندے نے جنہاں دیاں بیٹیاں دکھی ہون جگاں دے پیر آئے اپنی بیٹی دا حال ویکھیا تے نبی دیاں اکھاں ڈل پئیاں آقا دیاں ڈیکاں نکل گئیاں فرماندے نے مکے والیو میں تھانوں دکھ تے کوئی نہیں دیتا مکے والیو میں تھوڑے تے ظلم تے کوئی نہیں کیتا مکے والیو میری بیٹی دا کی قصور سی میرے پیغمبر نے مسجد نبوی چاہے اعلان کر دیتا ہے بار تھانوں بیت اللہ دی دیوار نہ چمڑیا بھی نظر آ جائے تے انہوں میرے صحابیوں معاف نہیں کرنا دو صحابہ چلے مدینے چو مکے دی طرف حوار نو قتل کرنے واسطے حوار نو پتہ لگ گیا کہ میرے قتل دے اعلان مدینے چو چکے نے صحابہ میرے قتل کرنے واسطے چل پے نے آئیے ذرا غور کریے آخری بات سناواں ادھروں حوار لکدا چھپدا میرے پیغمبر دے کول آ جاندا ہے تے آن کے کی آندا ہے سونیا میں ہی حوار ہاں جنہیں تھوڑی بیٹی تے ظلم کیتا ہے دل کر دئی معاف کر دے دل کر دئی قتل کر دے تے جگاں دے پیر فرماندے نے اوہ حوار جا میں تینوں اپنی بیٹی دا ظلم معاف کر چھڑیا ہے اللہ اے جے انہوں معاف کیتا لیکن کلمہ ادھوں نہیں پڑھیا نے باچ پڑھیا فتح مکہ دے موقع تے لے کر آقا انہوں فرماندے ہوں دے سر تو میرے سامنے نہ آیا کر تینوں ویک کے منوں اپنی بیٹی زینب یاد آ جاتا یہ پھر مالک غنیمت ابو بکر نو پوچھا کی کرنا چاہیے اللہ رسول انہاں کو نا فدیہ لو تے انہاں نو چھڑ دے جاؤ ہو سکتا ہے انہاں دے وچوں بعد مسلمان ہو جانی اللہ اسلام دی دعوت انہاں نو دے ہدایت دے دے حضرت عمر آدھے نہیں اللہ رسول کام نہیں کرنا میرے رشتہ دار منو دیو علی دے علی نو دیو ابو بکر دے انہاں دیا تلواراں انہاں دے سر تے تلواراں ساڑیاں سیدھی گالے دو ٹوک عمر نے بہرحال نبی علیہ السلام و مال غنیمت تقسیم کیتا اودو آواز آئی فَقُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا سونے آئے مال غنیمت تھوڑے واسے حلال کر دیتا ہے پہلے جنہیں بھی آئے انبیاء دنیا دے اندر انہاں دا مال غنیمت آگ کھا جاندی سی تے تھوڑے مال غنیمت نو میں تھوڑے واسے حلال کر چھڑیا اللہ منو تے تھوانو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ